محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 0300617141. الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. ذالک الذی یبشر اللہ عبادہ الذین آمنوا وعملوا الصالحات قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى ومن يقترف حسنة نزد له فيها حسنا إن الله غفور شكور. صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین. ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت دے لائق ریاضت دے لائق وحدت دے لائق. آواز منہ چو نکلنی کہ ناجد نہیں نکلنی ایتھے آواز پہنچے گی تو پریشان نہ ہو. آواز بندی نہیں نا منہ نال جڑ جائے نا پھر تیو نہیں پریشانی ہو. ہاں جی اللہ مالک الالام اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے. درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مجتبیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے. صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سن مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد
صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساری رہنمائی واسطے، سانو جہنم کو بچان واسطے، جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعا ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادھے نال محبت کر کے ادھے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، آج دی عظیم الشان 14ویں سالانہ فضائل صحابہ و اہل بیت رضی اللہ عنہم کانفرنس الحمدللہ ادھی دوسری نشست دا آغاز ہو چکے ہیں، اور میں مبارکباد پیش کرنا اپنے محترم بھائی شمس القراء زینت القراء محترم قاری محمد شہباز بلوچ صاحب نو، خطیب ذیشان حضرت مولانا محمد افضل صاحب خطیب مسجد ہادہ، اور انہاں دے نال میاں محمد اسلم صاحب، چوری اشاق صاحب اور دیگر جو انتظامیہ دے افراد نے، دعا کرو اللہ پاک ان احباب دی محنت نو اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ ایڈی ٹلی آمین آن دیو پھر ساری رات جلسے تے تسی اس طرح ہی بیٹھے رہو گے تو اڈی بھی جان نہیں چھوڑ دی۔ جلسے دے شروع جی تسی ایڈے ٹلے ہو جویں تیسرے روز دی کانفرنس، او اجے آئے ہو چول کھادے نے گلے تواڈے تر نے تے پھر تسی ٹھنڈے ہوندا مطلب کی؟ میرے اگے سپیکر لانڈے ہیں ایک اضافی، میرا دل کردا ہے تانوں ایک سپیکر دے دیتا جائے تاکہ تہاڈی آواز نکلے۔ فضائل صحابہ و اہل بیت کانفرنس ہے تے بڑے جوش اور جذبے دے نال بیدار ہو کے حساس ہو کے بشاش ہو کے بیٹھو۔ تہاڈے سامنے ملک بھر دی عظیم ہستی خطیب لسانی شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ تعالیٰ تشریف فرمان، اور انہوں دا بڑا ہی جاندار شاندار اور دل نشین خطاب تسی سماعت فرماؤ گے، لیکن اینی سستی دا مدارہ کرو گے تو پھر خطاب تسی کس طرح سن سکو گے؟ بڑی محبت دے نال اور بڑے عقیدت اور احترام اور محبت دے نال بلند آواز دے نال جواب دینا ہے۔ نبی علیہ السلام دا نام آئے تو درود پاک دی ٹھل آنی چاہیے، جدو کو دعا نکلے تو اڈے حق دے اندر، میرے حق دے اندر، علماء دے حق دے اندر، انتظامیہ دے حق دے اندر ساجی آمین ہے، بلند آواز نال آمین آکھنی ہے۔ اللہ اپنی مہربانی دے نال تمام دی حاضری اپنی بارگاہ چ مقبول و منظور فرمائے۔ جیڑا اچھی آمین آکھے اللہ بیت اللہ دیاں حاضریاں نصیب فرمائے۔ جیڑا اس تو بھی بلند آکھے اللہ ایسے سال نصیب فرمائے۔ جیڑا اس تو بھی خوش ہو کے اچھی آکھے اللہ کسے دے خرچے جو نصیب فرمائے۔ پچھلے سال بھی الحمدللہ اس کانفرنس دا آغاز میری گفتگو دے نال ہویا سی، اور میں ابتدا دے اندر کیا سی کہ پہلا خطیب جیڑا ہے او دا صرف کام ہوندا جگانا، ہلانا، ہوش دلانا، تاکہ باقی پورا دا پورا جلسہ جڑا ہے بار بار کہنا نہ پے کیا کام کرنے والا ہے تیا کام کرنا ہے۔ حضرات، فضائل صحابہ و اہل بیت کانفرنس دے اندر تشریف لے آنے والو اس بات نو ذہن دے اندر رکھنا کہ پیغمبر علیہ السلام دے صحابہ عظیم ہستیاں نے، اور پیغمبر علیہ السلام دے اہل بیت بھی عظیم ہستیاں نے۔ اہل حدیث پیغمبر علیہ السلام دے صحابہ دا بھی احترام کردہ ہے اور اہل بیت دا بھی احترام کردہ ہے۔ جس طرح پیغمبر علیہ السلام دے اہل بیت جنت اعلیٰ مقامات ہوں گے، اسی طرح پیغمبر علیہ السلام دے صحابہ بھی پیغمبر علیہ السلام دے نال اعلیٰ مقام اور اعلیٰ شان والے ہوں گے۔ میں اپنی گفتگو دے اندر صرف آج دے اس مضمون دے اندر میں چاہاں گا کہ پیغمبر علیہ السلام دے صحاب دے اندروں اور اہل بیت دے اندروں ان ہستیاں دا ذکر کیتا جائے۔ آواز تھوڑی گھٹ ہی رہن دیو، اگر زیادہ آواز تیز ہوئے گئی پھر انہاں نو سمجھ نہیں لگے گی، آواز تھوڑی گھٹ ہی رہن دیو، کوئی گل۔ نبی علیہ السلام دے اصحاب دے اندروں اور اہل بیت دے اندروں میں ایک خاندان دا ایک گھر دا تذکرہ کرنا چاہنا جنہاں نو نبی دے اصحاب ہوندہ شرف ہی حاصل ہے اور اہل بیت ہوندہ شرف ہی حاصل ہے۔ میری مراد آل علی ہے، حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ اور انہاں دے بیٹے
اور نبی علیہ السلام دے نواسے جناب حسنین رضی اللہ تعالی عنہم حضرات توجہ فرمانا بڑی محبت دے نال ابتدال بات یاد کر لو پیغمبر علیہ السلام دے اہل بیت بحث ہوئے گی گفتگو ہوئے گی تقریرہ ہونگیاں لیکن یاد رکھنا اہل بیت دیاں 3 قسمہ نے ایک اہل بیت سکن ہے جہدے اندر میرے پیغمبر علیہ السلام دے گھر والے یعنی بیویاں ازواج مطہرات نے دوسری حضرت نبی علیہ السلام دے اہل بیت دی قسم اہل بیت ولادت ہے میرے پیغمبر علیہ السلام دی اولاد اور پیغمبر دی اولاد دی اگو اولاد اور تیسری پیغمبر علیہ السلام دے اہل بیت نسب نے جہدے اندر پیغمبر علیہ السلام دے چچا اور چچا زاد بھائی ہوندے نے یہ تینے باتاں تینے قسمہ یاد رکھے جے انشاءاللہ فتنے دے اندر نہیں پاؤ گے اور اہل حدیث ایسی جماعت ہے جنہیں اعتدال دے راہ نو اختیار کیتا ہے پیغمبر دے اہل بیت نو بھی منیا اہل بیت نسب نو بھی اہل بیت ولادت نو بھی اہل بیت سکنہ نو بھی تسلیم کیتا اور انہاں دی عزت احترام نو منیا اسی طرح پیغمبر دے اصحاب دی عظمت عزت وقار نو جانیا اما جی عائشہ صدیقہ طیبہ طہرہ رضی اللہ تعالی عنہ دی عزت عصمت نو بھی جانیا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی شان نو بھی جانیا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی خلافت اور شہادت نو تسلیم کیتا اسی طرح حضرت علی رضی اللہ تعالی عنہ دی اولاد حضرت حسنین کریم احمد دیاں شہادتاں نو اور انہاں دی خدمات نو بھی تسلیم کرنے ہیں حضرات اہل حدیث نہ ناسبیت دا شکار ہے نہ رافضیت دا شکار ہے اہل حدیث سارے دے حق نو تسلیم کردہ ہے کیونکہ اہل حدیث او جماعت ہے جڑی قرآن و حدیث سے عمل کرنے والی ہے جو پیغمبر علیہ السلام دے فرامین تے چلنے والی ہے اللہ ذوالجلال والی کرام نے محبت کیتی ہے جناب علی المرتضی رضی اللہ تعالی دے نال علی دی اولاد دے نال حضرات اہل حدیث بھی محبت کرم دا قائل غور فرمائیے میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے جگن دے پیر عبد حبیب علیہ السلام نے نجران دے عیسائیاں نو دعوت دیتی ہے لوگوں بعد آ جاؤ اپنے عقیدے تو بعد آ جاؤ ایک رب نو الہ من لو اور منو آمنہ دلال علیہ السلام نو اللہ دا آخری نبی تے رسول تسلیم کر لو لیکن یہ لوگ بحث کر دینے پہ پیغمبر علیہ السلام دے نال حضرت عیسیٰ علیہ السلام نو خدا دا بیٹا کہہ رہے نے اللہ دے پیغمبر علیہ السلام نے انہاں نال مبالغہ کیتا مبالغے دی دعوت دیتی ہے اور جگن دے پیر عبد حبیب علیہ السلام نے اسرا کر کے بلا لیا جناب حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسن حسین رضی اللہ تعالیٰ حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ نے ایک چادر دے اندر لیا میرے پیغمبر علیہ السلام نے اپنے رب دے سامنے عرضو کی تھی اللہم ہاؤلاء اہل بیتی اللہ میں اپنے انہوں لے کے آگے آما عیسائیو تسی بھی اپنے انہوں لے کے آ جاؤ لے آؤ اپنے بڑے انہوں لے آؤ اپنے بیٹے انہوں اللہ پاک نے نہ سونے چہرے انہوں دیکھے آوے انہاں دے پیار تے محبت نو دیکھے آوے انہاں دے ایمان نو دیکھے آئے آسمان تو قرآن آ گیا فرمایا فمن حاجک فی من بعد ما جاءک من العلم فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم ثم نبتہل فنجعل لعنت اللہ علی الکاذبین اللہ نے آسمان تو انہاں چہریاں نو دیکھے آتے قرآن نازل کر دیتا اور قرآن دی اندر انہاں دی عظمت شان بیان فرمایا حضرات جنہ دی عظمت شان رب دا قرآن بیان کرے اہل حدیث کیوں نہ انہاں دی عظمت بیان کرن گے کیوں نہ انہاں دی شان بیان کرن گے میرے پیغمبر علیہ السلام نے انہاں نال محبت کیتی ہے اہل حدیث بھی انہاں نال محبت کر داوے اللہ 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 اے مقام ہی نہیں بلکہ ایک اور مقام ہے میرے آقا علیہ السلام نے اپنے اہل بیت دے اندر انہاں نو بھی شامل فرمایا اور اپنے رب دے سامنے عرض کیتی ہے اللہم ہاؤلاء اہل بیتی آسمان والے رب نے اعلان کیتا تے پیغام دیتا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا
آسمان تو رب نے قرآن نازل کیتا ہے انہاں دی عظمت دے اندر تے شان دے اندر حضرات میرے پاک پیغمبر علیہ السلام نے بھی فرمایا او کائنات دے لوگوں میں تواڈیاں خدمتاں کیتیاں نے میں چاہنا تسی جنت دے وارث بن جاؤ میں اللہ دی توحید دا اعلان سرے عام کیتا وے میں تکلیفاں بھی برداشت کیتیاں پرواہ نہیں کیتی مینوں پتھر مارے گئے میں پرواہ نہیں کیتی میرے تے گرد و غبار سٹیا گیا پرواہ نہیں کیتی مینوں بیٹیاں دے معاملے دے اندر تکلیف دے اندر مبتلا کیتا گیا میں اس گل دی پرواہ نہیں کیتی مینوں اہلیہ دے معاملے دے اندر پریشان کیتا گیا میں اس گل دی بھی پرواہ نہیں کیتی مینوں گھروں بے کر کر دیتا گیا میں اس گل دی بھی پرواہ نہیں کیتی اے لوگوں میری امت دے لوگوں میں تواڈے کولوں کوئی سوال نہیں کردا میں تواڈے کولوں کوئی تقاضا نہیں کردا نہیں میں تواڈے کولے دا بدلے دا سوال کردا نہیں اے دے بدلے اندر میں تواڈے کول اجر منگدا اللہ دا قرآن کی آندا محبوب فرماندے نے پہ کل لا اسالکم علیہ اجرا اے لوگوں میں ساریاں تکلیفاں برداشت کیتی ہے اپنی امت واسے مصائب برداشت کیتے نے کل لا اسالکم علیہ اجرا اے دے بدلے دے اندر میں سوال کوئی نہیں کردا صرف ایک ہی میں بات کہنا چاہنا وا الا المودۃ فی القربى میرے پیغمبر فرماندے نے خیال کریا جے میرے قریبیاں دا اور خیال کریا جے میرے پیاریاں دا اور خیال کریا جے میرے اہل بیت دا اور خیال کریا جے حضرت عباس دی آل دا آل علی دا آل جعفر آل عقیل دا حضرات توجہ فرمانا محبت دے نال قرآن انہاں دی عظمت دے اندر آ رہا ہے قرآن انہاں دی شان دے اندر آ رہا ہے پیارے علی المرتضی رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام ہجرت دا حکم ہو گیا تے جگہاں دے پیر رب دے حبیب علیہ السلام دا بستر خالی ہے کون ہے جڑا اس انداز دے نال لیٹ جائے گا پتہ بھی نہ چلے کہ کون لیٹیا ہویا ہے عظمت تے شان بھی ملے گی لیکن ایتھے تلواراں والے بھی موجود نے اور ڈر خوف بھی ہو سکدا وے اللہ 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 انداز کی ہے جناب علی حاضر سونیا حاضر میں تواڈے بستر تے لیٹنا اختصار دے نال میں اپنے مضمون نو سمیٹنا چاہنا وا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے علی دیاں ڈیوٹیاں لائی ہے حضرت علی المرتضی رضی اللہ تعالی لیٹ گئے بستر تے لیٹے علی ڈر نہیں آیا اور ڈر کیویں آ سکدا وے آقا علیہ الصلوۃ والسلام نے حکم جو فرمایا سی علی سویرے امانتاں واپس کرنیاں فلاں مقام تے آنا لیکن حضرت علی دا امداد ہے اے رات ساری آرام دے نال لیٹے رہنے باہر تلواراں والے انتظار کر دینے پہ باہر جناب دشمن انتظار کر دینے پہ تے اندر پتہ ہی کوئی نہیں علی لیٹے نے کون لیٹے آوے علی بڑے کامل یقین دے نال لیٹے ہوئے نے اے لوگوں حضرت علی دیئے محبت ہے حضرت علی نے آکیا سونیا محبوبہ انہوں نے تواڈے قتل دا منصوبہ بنایا وے اے میں اپنی جان تلی تیرا کے تواڈے بستر تے لیٹن لی تیار آسمان تو رب دا قرآن آ گیا فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ اللہ پاک نے حضرت علی نوی عظمت عطا فرمائی ہے آل علی نوی شان عطا فرمائیاں نے حضرات علی دنال بھی پیار کیتا وے رب نے اور آل علی دنال بھی پیار کیتا تائیں تے اہل حدیث پیار کردہ میرے پیغمبر علیہ السلام دے چچا جی عباس ہمدے نے علی شام تی عظمت مقام میرا بڑا زیادہ ہے کیونکہ میں نبی دا چچا میاں تے میں مدین مکے دے اندر رہ کے لوگاں نیاں خدمتاں کیتیاں حاجیاں نو ستو پلائے نے حاجیاں نو خدمتاں کر کے انہاں نو رجا دیتا وے حضرت علی کہن لگے چاچا جی عظمت دی گل کر دے اور میں ہجرتاں کیتیاں پیغمبر دے نال اور دشمن دے نال تسی تے میں دشمن دے مقابلے دے اندر اللہ دے پیغمبر دی طرح لڑدا رہیا وا کیویں عظمتاں زیادہ ہو سکدیاں کیویں شاناں زیادہ ہو سکدیاں اے فیصلہ پیغمبر علیہ الصلوۃ والسلام کرن گے آسمان تو رب نے فرمایا اے فیصلہ میرا نبی نہیں کرے گا میں آسمان دا رب کراں گا قرآن آ گیا قرآن آ گیا علی دی عظمت دے اندر اے لوگوں نہ شکوے کریا کرو اہل حدیث سے اہل حدیث علی دی عظمت نو نہیں مندا نہ شکوے کریا کر اہل حدیث سے اے اہل حدیث حسین نو نہیں مندا نہ شکوے کریا کر اہل حدیث سے کہ اہل حدیث حسن نو نہیں مندا نہ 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 اسی ساریاں دی عظمت نو مننے آ ساریاں دی شان نو بیان کرنے آ کیونکہ آسمان والے رب نے بیان کیتا ہے نا اللہ پاک دا قرآن آ گیا اجعلتم سقایت الحاج و عمارت
المسجد الحرام کمن آمن باللہ والیوم الآخر وجاہد فی سبیل اللہ لا یستوون عند اللہ واللہ لا یہدی القوم الظالمین۔ میرے رب نے آسمان تو فرمایا ایک پاسے حاجیاں دی خدمت کرنی ہے اور دوسرے پاسے اللہ دے راہ دے اندر جہاد کرنا ہے۔ لا یستوون عند اللہ، اللہ دے نزدیک دو عمل برابر نہیں ہو سکتے۔ اللہ سونیا پھر کیڑا عمل عزت والا ہے تے کون شانت مقام والا ہے؟ اللہ پاک فرماندے نے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون یبشرہم ربہم برحمت۔ اللہ پاک نے قرآن دے اندر اینا دی عظمت دے بارے اندر، اینا دی شان دے بارے اندر، اینا دے مقام دے بارے اندر فرمایا چچا جی عباسیاں بڑیاں خدمتاں ہیں، لیکن علی رضی اللہ تعالیٰ پیغمبر دے نال ہجرت بھی کیتی ہے۔ علی رضی اللہ تعالیٰ نے اجنا پیغمبر علیہ السلام دے نال مل کے پیغمبر دے دشمناں نال لڑائی بھی کیتی ہے، انہاں نے جہاد بھی کیتا ہے، قتال بھی کیتا ہے۔ اس واسطے رب اعلان فرماندے نے پہ الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ۔ توجہ توجہ میرے وال، توجہ میرے وال۔ اللہ دا قرآن محبت نہ سماعت فرمائیے۔ اللہ فرماندے نے عظمت شان پیارے علی دی زیادہ حضرات اللہ پاک نے انہاں نو عزت عطا فرمایا، شان تے مقام عطا فرمایا۔ حضرت علی نے جنہاں نے اللہ دے دین دیاں خدمتاں کیتیاں تے شہادتاں پائیاں، حضرت حسن نے اللہ دے دین دیاں خدمتاں کیتیاں تے شہادتاں پائیاں، حضرت حسین نے دین دیاں خدمتاں کیتیاں تے شہادتاں پائیاں۔ اور جدو قرآن دی اس آیت نو میں پڑھنا وا اے آل علی مینوں سامنے نظر آ جاندے نے۔ ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ ویقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفى بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وذالک هو الفوز العظیم۔ اللہ دے نال انہاں نے سودے کر لینے، اپنی جاناں دے کے جنتاں حاصل کر لیا نے اور جنت دی عظمتاں حاصل کر لیا نے۔ اللہ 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 اے لوگوں اسی پیار کرنے ہیں انہاں ساریاں دے نال، او دی وجہ کہ رب انہاں دے نال پیار کر دینے اور اللہ دے پیار دی علامتیں نے اللہ قرآن انہاں دی عزت دے اندر نازل کر دینے۔ اللہ دے پیار دی علامت ہے میرے پیغمبر علیہ السلام نے بیٹی دا رشتہ حضرت علی دے نال کر دیتا ہے اور 3 ہجری رمضان اللہ نے بیٹا تا فرمایا علی نام کی رکھیا سونیا، نام جنگجو بندہ حرب نام رکھیا ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اے پیارے علی حرب تے نہیں حسن ہے۔ اے لوگو اللہ دی محبت دا امداد دیکھو، اجے حسین پیدا ہوئے 4 ہجری دے اندر شبان دا مہینہ، میرے آقا علیہ السلام آئے علی نام کی رکھیا جعفر رکھیا وے۔ اللہ دے پیغمبر فرماندے نے ایک روایت دے اندر میں پڑھیا ہے، آقا علیہ السلام فرماندے علی منو حکم ہویا میں انہاں دے ناماں نو تبدیل کر دیاں، ایک دا نام حسن میرے آقا نے رکھیا ہے، ایک دا نام حسین میرے آقا نے رکھیا ہے۔ اور کلاس والے دے عباسیہ میں سوال کرنا چاہنا، اللہ دے پیغمبر نے نام تبدیل کیتے تھے کیوں کیتے نے؟ اے اللہ دے پیغمبر اپنی مرضی نہ لے کم نہیں نہ کر دے، آقا نو کون حکم دے رہا وے وَالنَّجْمِ اِذَا هَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ یوحیٰ۔ اللہ دے پیغمبر اپنی مرضی نال بول دے نہیں، اپنی مرضی نال گل نہیں کر دے۔ اے آسمان والے رب حکم فرمایا تے میرے آقا علیہ السلام نے نام تبدیل فرمائے نے، پھر مننا پے گا جاننا پے گا۔ اور قرآن انہاں دی عزت دے اندر آیا، قرآن انہاں دی عظمت دے اندر آیا، رب نے انہاں نال محبت کیتی ہے، اس واسطے انہاں دے نام تبدیل کیتے گئے نے۔ اور کیوں نہ اللہ ذوالجلال والاکرام انہاں نال محبت کر دے۔ میرے پیغمبر علیہ السلام نے دعا جو فرمائی ہے، اپنے رب دے سامنے
عرض کی تھی اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما، اللہ میں انہاں دعاں دے نال پیار کرنا، اوے حسین نال پیار کرنا تے حسن نال کیوں نہیں کردا، حسین دی عظمت دا دم برنا تے حسن دا کیوں نہیں بردا۔ اہل حدیث و جماعت اج نے علی نو بھی منیا، حسن نو بھی منیا تے حسین نو بھی منیا، اج میں حسین نبی دا نواسا وے، ایویں حسن بھی نبی دا نواسا وے، اج میں انہاں آقا علیہ السلام نے جناب حسن لی دعا فرمائی ہے، ایویں حضرت حسین واسطے بھی دعاواں فرمائی ہے۔ آؤ لوگوں ذرا توجہ فرمانا، میرے پیغمبر علیہ السلام دی محبت دے اندر، پیغمبر دے پیار دے اندر، پیغمبر دی اتباع دے اندر نماز پڑھنا میں، اور نماز دے اندر رفع الیدین دی بڑی بحث کرنا میں، آمین دیوتے بڑی بحث کرنا میں، اور دیگر معاملات دیوتے تیری میری بڑی بحث چل دی ہے، اور دیگر مسالت دے نال تینوں پتہ ہے اللہ دے پیغمبر علیہ السلام دی ایوی سنت تے ایوی سنت ہے، اور پیغمبر دی اتباع کرنا لازم تے ضروری۔ ہاں ہاں پیغمبر دی اتباع میرے مسلک دے جناب للکارے تے پکارا نے کہ پیغمبر دی ہر حال دی اندر اتباع تے فرما برداری کرو، اے اہل حدیثوں میں رب دا واسطہ دے کے کئی نامہ، اور جویں پیغمبر دی اتباع دے اندر اور نماز پڑھ دے جے، پیغمبر دی اتباع دے اندر روزے رکھ دے جے، پیغمبر دی اتباع دے اندر حج عمرے دی سعادت حاصل کر دے جے، ایویں پیغمبر دی اتباع دے اندر نبی دے نواسیاں نال بھی پیار کریا کرو۔ اور جدو انہاں دی اتباع دے اندر پیغمبر دی اتباع دے اندر انہاں نال پیار کرو گے تے رب تواڈے نال محبت کرے گا، پیار کرے گا۔ حضرات پیغمبر علیہ السلام دی اتباع کیویں جگاں دے پیر فرماندے نے، فرمایا ایھا الناس، اے کائنات دے لوگو سن لو انما انا بشر یوشک ان یاتی رسول ربی فاجیبو، اور میرے کو اللہ پاک دی طرفوں پیغام لے کے آنے والا آ جائے، یعنی فرشتہ اجل آ جائے، فاجیبو تے میں دے پیغام نو قبول کر لما۔ سن لو میں اتوانو وصیت کرنا چاہنا وا، وانا تارکن فیکم ثقلین، میں تواڈے اندر دو چیزاں چھوڑ کے جا رہی ہاں، اولہما کتاب اللہ فیہ الہدی والنور فَخُذُوا بِكِتَابِ اللَّهِ وَاسْتَمْسِكُوا بِهِ۔ آقا فرماندے نے اللہ دی کتاب جڑی ہدایت دے نور دے نال پڑھی ہوئی ہے، فرمایا اس کتاب نو مضبوطی دے نال پکڑ لو، اے دے نال جڑ جاؤ۔ آقا علیہ السلام نے فرمایا، اور دوسرا کون ہے؟ آقا فرماندے نے وَأَهْلُ بَيْتِي أُذَكِّرُكُمُ اللَّهُ فِي أَهْلِ بَيْتِي أُذَكِّرُكُمُ اللَّهُ فِي أَهْلِ بَيْتِي أُذَكِّرُكُمُ اللَّهُ فِي أَهْلِ بَيْتِي۔ آقا علیہ السلام نے 3 باری فرمایا وے، فرمایا میرے امت دے لوگوں، میرے اہل بیت دا خیال کرے آجے، میرے اہل بیت دا خیال کرے آجے، میرے اہل بیت دا خیال کرے آجے۔ حضرات پیغمبر علیہ السلام دی دوسری حدیث ہے، آقا فرماندے نے انا تارکن فیکم خلفتین، میں تواڈے اندر اپنے 2 خلیفہ چھوڑ کے جا رہے ہاں، اپنے 2 نائب چھوڑ کے جا رہے ہیں۔ کتاب اللہ حبل ممدود ما بین السماء والارض او ما بین السماء والارض۔ آقا علیہ السلام فرماندے نے پہلی کتاب اللہ پاک دی کتاب قرآن مجید ہے، ایدیاں ڈوریاں ایدیاں رسیاں آسمان تو زمین تک را، اے لوگو اے دے نال اپنے تعلق نو قائم کر لو، اپنی نسبتاں نو جوڑ لو۔ اور آقا فرماندے نے وَإِطْرَتِي أَهْلُ بَيْتِي وَإِطْرَتِي أَهْلُ بَيْتِي، لوگو میری اطرت میرے اہل بیت جڑے نے، انہاں دے بارے اندر میں تانوں نصیحت وصیت کرنا، اے میرے خلیفہ نے، میرے نائب نے۔ اور آقا علیہ السلام نے بڑی پیاری بات فرمائی ہے، آقا فرماندے نے وَإِنَّهُمَا لَن يَفْتَرِقَا حَتَّى يَرِدَ عَلَيَّ الْحَوْضَ۔ آقا فرماندے نے 2 چیزاں اللہ دے کہ اللہ دی کتاب قرآن مجید تے میرے اہل بیت میری اطرت جڑی ہے، انہاں دعا دے اندر فرق نہیں آئے گا، اے دوئے میرے کو ہوتے آ جان گے، ہوتے آ جان گے۔ کلاس والے دے عباسیہ تھوڑے جو وقت دے اندر میں اپنی بات نو سمجھانا چاہنا تے مکانا چاہنا اور دسنا چاہنا، پیغمبر علیہ السلام نے آج میں قرآن دی عظمت دے بارے اندر اعلان کیتا ہے، اسی طرح پیغمبر علیہ السلام نے اپنی اطرت اپنے اہل بیت دے بارے اندر اعلان فرمایا، ہاں انہاں نال پیار کریا کر، انہاں نال محبت کریا کر، انہاں نال عقیدت دا دم بھریا کر۔ میرے پیغمبر دی سنت بھی ہے، میرے پیغمبر دا فرمان بھی ہے، آقا علیہ السلام دی اتباع بھی ہے، اور آقا علیہ السلام دی وصیت بھی ہے۔ اس واسطے انہاں نال پیار
پیار کریا کر محبت کریا کر اور اہل حدیث انہاں نال پیار کردا اہل حدیث انہاں نال محبت کردا تے محبت دا اعلان اسی اس انداز نال کرنے ہاں اے نبی دے نواسے سانو بڑے ہی پیارے توجہ محبت دے نال اے نبی دے نواسے سانو بڑے ہی پیارے نے آ دل دا او چین نالے اکھیاں دے تارے نے جنہاں نو پیارے ذرا بلند آواز نہ بولو اے نبی دے نواسے سانو بڑے ہی پیارے نے آ دل دا او چین نالے اکھیاں دے تارے نے آ دین دیو خاطر اونا واریاں جوانیاں آ دین دیو خاطر اونا واریاں جوانیاں مال تے اولاد دیاں دتیاں قربانیاں اے نبی دے پیار اندر آ سونے دی محبت اندر وطن وسارے نے نبی دے نواسے سانو بڑے ہی پیارے نے آ دل دا او چین نالے اکھیاں دے تارے نے نبی دے نواسے سانو بڑے ہی پیارے نے اے نبی دے حسنین حاکم اے پورا ہی ادایا اے نبی دے حسنین حاکم اے پورا ہی ادایا اور جان دیو بازی لا کے دین پھیلایا ہے نبی دے حسنین حق پورا ہی ادایا ہے اور جان دی بازی لا کے دین پھیلایا ہے عرب تو عجم تک اور مکے تو کوفے تک مارے انہاں نعرے نے نبی دے نواسے سانو بڑے ہی پیارے نے دل دا چین نالے اکھیاں دے تارے نے نبی دے نواسے سانو بڑے ہی پیارے نے اوے عظمت حسنین دسی رب تے رسول نے اوے عظمت حسنین دسی رب تے رسول نے اوے پاک زبانوں فرمایا نبی مقبول نے میرے جو نواسے دونوں جنتی شہزادے نے نبی دے نواسے سانو بڑے ہی پیارے نے دل دا چین نالے اکھیاں دے تارے نے نبی دے نواسے سانو بڑے ہی پیارے نے عظمت حسنین دے گیت میں او گاواں گا عظمت حسنین دے گیت میں او گاواں گا علی تے فاطمہ دی شان میں سناواں گا اینا تو بغیر ساڑے کدو ہندے گزارے نے نبی دے نواسے سانو بڑے ہی پیارے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ پاک نے پیار فرمایا مصطفیٰ علیہ السلام نے پیار فرمایا ٹائم میرا تھوڑا جے باقی ہے افضل صاحب ویندے جڑا ٹائم میں نے ملیا میں انشاءاللہ اتھے ہی بریک لا دیاں گا لیکن توجہ فرمانا میں نے پتا علماء کرام ختماء اعظام پوری جناب تیاری دے نال تشریف فرمانے لیکن ٹائم کٹ بھی نہیں ہو سکتا تے ود بھی نہیں ہو سکتا اس واسطے توجہ فرمائی آخری گلا لیکن محبت نہ سماعت فرمائیے جگم دے پیر عبد حبیب علیہ السلام نے انہاں نال پیار کیتا اہل حدیث بھی پیار کر داوے اور لوگوں نہ ایسیاں طریقہ پڑھیا کر جے طریق دے اندر ناسبیت ہوئے پیغمبر علیہ السلام دے اہل بیت دے متعلق اور نہ ایسی طریق پڑھیا کر آج دے اندر خارجیت ہندی ہے نبی دے نواسیاں دے بارے اندر اور حضرت علی رضی اللہ تعالیٰ دی خلافت دے بارے اندر حضرت علی دی شہادت دے بارے اندر حضرت حسن دی شہادت دے بارے اندر حضرت حسین دی شہادت دے بارے اندر اگر طریق نے کسے جگہ تے جھوٹ بولیا تے بول دی روے لیکن گل سن لو تے ہم دے نال آخری باتاں نے لیکن توجہ کرو گے تو چھڑاں گا نہیں تے پھر ایتھے ہی رکھاں گا سٹیج تے علماء کرام آنا بھی ہے جانا بھی ہے معزز مہمانہ آنا بھی ہے جانا بھی ہے پہلا خطیب دا کام ہوندہ ساری گلاں دس دے او آن جان والے اول نہ ویکھیا کرو جدے اندر کوئی ساتھ ہوئے گا ایتھے ضرور آئے گا اے سارے توجہ دینا رکھو ایتھوں نہ کے پھیری سارے جانا تے جدے ساتھ کوئی نہیں او تے بہ کے تر بھی جے تہانوں کی فائدہ ویکھن دا اب ویکھن دا پتہ ایتھے ہی لگ دے پلے کی شاہ کی کر سکدا کیوں جی
اس واسطے اتنے دھیان رکھو جڑا بھی آئے گا ضرور انشاءاللہ اتنے تشریف لے گا۔ حضرات توجہ فرمانا، میں گلا مکان لگا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے محبتاں فرمائیاں، پیار فرمایا وے، اور لوگوں غلطیاں دے کے ایویں نہ گلاں بنا لیا کرو، ایویں ذہن نہ بنا لیا کرو۔ نبی دے اہل بیت دے بارے اندر، نبی دے اصحاب دے بارے اندر، نبی دے ازواج دے بارے اندر، اور لوگوں میرے پیغمبر علیہ السلام نے محبتاں دی انتہا فرما دیتی ہے۔ اج گاندے پیر رب دے حبیب علیہ السلام تشریف فرما۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ آئے نے، راوی بیان کر دینے آقا علیہ السلام لیٹے نے تے حضرت حسن نہ آ کے آقا علیہ السلام دے اسرا سینے تے چڑھ گئے، سینے تے بہ گئے تے حضرت حسن رضی اللہ تعالیٰ بیٹھے نا آقا علیہ السلام مصروف نے، فبال علیہ، حضرت حسن نے پیشاب کرنا شروع کر دیتا سینہ مصطفیٰ دی اتے۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ نے پیشاب کرنا شروع کر دیتا۔ فابتدرناہ لناخذہ، راوی بیان کر دینے اسی جلدی نہ لگاں ودے کہ حسن نو اٹھا لئیے تے آقا علیہ السلام فرمان دینے فقال ابنی اے میرے صحابہ جلدی نہ کرو، اے میرا بیٹا وے، یعنی میرے آقا علیہ السلام نے حضرت حسن دی اس غلطی تو درگزر فرمان دیا کہ میرا بیٹا کوئی گل نہیں، میرا بیٹا کوئی گل نہیں۔ اے لوگو میرے پیغمبر علیہ السلام دے اور نواسیاں دے متعلق میں ذہن بنا لینے والو، میرے پیغمبر نے غلطیاں دیتے بھی آکیا کوئی گل نہیں، ابنی یہ میرا بیٹا وے۔ پیغمبر علیہ السلام دی حسین حضرت ام الفضل دے کر دے اندر دودھ پین دینے پہ آقا علیہ السلام تشریف فرمائے، مستدرک حاکم دی روایت ہے حضرت نبی کریم علیہ السلام نے حسین نو اٹھایا وے، حضرت حسین رضی اللہ تعالیٰ نے فبال علیہ، آقا علیہ السلام تے پیشاب کرنا شروع کیتا ہے۔ حضرت ام فضل فرماندیاں میں جلدی نال دوڑ کے حضرت حسین نو پکڑنا چاہیا، اٹھانا چاہیا ہے، آقا علیہ السلام تو جدا کرنا چاہیا ہے۔ آقا فرماندے نے ابنی لا تدرمی ابنی میرا بیٹا ہے، انہوں میرے کو جدا نہ کرو۔ حضرات میرے پیغمبر علیہ السلام نے انہاں نال محبت فرمائی، انہاں نال پیار کیتا ہے، اور جے تینوں کوئی غلطی تاریخی نقطہ نظر نال تیری سمجھ دے اندر اگر اوندی بھی آوے، اور قرآن پڑھیا کرے، انہاں دی عظمت نو جانیا کر، پیغمبر دا طریقہ کار دیکھیا کرے، انہاں دی محبت نو جانیا کر۔ کیوں؟ میرے آقا علیہ السلام نے فرمایا ان الحسن والحسین، آقا علیہ السلام نے انہاں دے بارے اندر اعلان کیتا ان الحسن والحسین، آقا فرماندے نے میرا حسن تے حسین سید شباب اہل الجنہ، اے جنت دے نوجوانہ دے سردار ہونگے۔ جنہ سارے جنت جانا ہے، سارے بولو جوانا جانا، بڑیاں جنت جانا، بڑیاں جنت جانا، او ایتھے بڑیاں ہونا، جنت بڑیاں ہونا۔ بابے بڑے غصے دے نال میرے ول ویکھن لگ پے، بھئی اسی پھر کی لینا ہے ایتھے جے جنت نہیں جانا؟ اوے اوتھے سارے جوان ہونا تے سارے جواناں دے سردار کنا ہونا؟ حضرت حسن تے حضرت حسین نے کنا ہونا؟ حضرت حسن تے حضرت حسین نے۔ اے لوگوں میرے پیغمبر علیہ السلام اعلان کر گئے، میرے پیغمبر انہاں دے بارے اندر گواہیاں دے گئے الحسن والحسین سید شباب اہل الجنہ۔ ہر کتے میرے آقا علیہ السلام نے فرمایا ریحانہ تائی من الدنیا والآخرہ، اے تے دنیا دے آخرت دے اندر میرے پھول نے، انہاں پھلاں دے بارے اندر اپنے دل و دماغ نو ٹھیک کر لے۔ اگر پیغمبر علیہ السلام دا ساتھ چاہنا ہے، پیغمبر دی شفاعت چاہنا ہے، جنت دے اندر پیغمبر علیہ السلام دے نال محبت کرنا چاہنا ہے، حضرات ہاتھ نہ بھی لگدا، میں نو پتہ لگ گیا میرا ٹائم پورا آ گیا ہے، آخری سماعت فرما لو۔ اگر چاہندی ہو پیغمبر علیہ السلام دا ساتھ قیامت والے دن مل جاوے، اگر تسی چاہندی ہو سنو حسین دے نال ساتھ مل جائے، تے قرآن کی آندا ہے پیا والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان الحقنا بهم ذریتهم وما علتناهم من عملهم من شیء کل امرئ بما کسب رہین۔ اللہ فرماندے نے ایمان والے، عزت والے، شان والے، اونا دی اگو اولاد دے اندرو جنہاں نے ایمان لے آندہ تے نیک عمل کیتے، الحقنا بہم، اللہ فرما دے انہوں نے میں کٹھیاں کر دیاں گا، انہوں نے ملا دیاں گا۔ میرے آقا علیہ السلام بھی ایمان والے، شان والے، عمال والے، حضرت حسنین کریمین بھی ایمان والے، شان والے، عمال والے، او کٹھے ہونگے المرء ما من حبا، جنہوں نے پیغمبر دے نواسیاں نے پیار کیتا، رب اکبر دی قسم ہے او حوض کوثر تے بھی نال ہونگے، رب دی جنت دے اندر بھی نال ہونگے۔